یا 5 سال دا حسین نانے کو لو آئے فرمائے حسین بچی دے دفی ہیں جی نانا مدینے دی نہیں شام دیئے صحت مند نہیں نبی نہ بسم اللہ کر رہا میں جو نہ کر رہا مدینے دی نہیں شام دیئے صحت مند نہیں نبی نہ بسم اللہ کر رہا حضرت امام حسین علیہ السلام برتن چا ہاتھ پائے بزرگو جیرا ہتھیں چا پانی آئے بچی دے اکھاں تے لائے بھی نہیں ملیے آدھیے پہلے کلمہ پڑھا میں تیری عظمت قریب تو ڈٹھیے مرحبا بسم اللہ کر رہا میں جو نہ کر رہا پہلے کلمہ پڑھا میں تیری عظمت قریب تو ڈٹھیے بزرگوں دے باپ کلمہ پڑھا امامہ لہا کے محمد عربی دے قدمت لائس آدھے سخی پتر ہویا یہ کوئی شام گن ونیا یہ دھی غیرت میرے قبیلے دے لوگ میرے علاقے دے لوگ اللہ دی شریعت نہیں جان دے اللہ دا دین نہیں جان دے بسم اللہ کراں جنہ ہے کیتی ہے بالکل وین دے قریب اللہ دی شریعت نہیں جان دے بسم اللہ کراں ترائے دیں شام دے باروں کھڑیاں رہیاں علی بادشاہ دیاں دیاں نکال آندے رہے زیور ونڈین دے رہے پڑھا میں شام دا بازار تے تیری ہائے نہ نکلے پہلا قدم میری سین دا بازار ہی چاہے سانگ تے حسین اکھاں بند کیتی ہیں آدھے ناوے ویر مدینے لو پرچے دیندہ ہیں زینب دے دیئے میرے کسن دا بازار تیرے قاتل دا شہر نیزے تے حسین بولے بہن کی میں ویکھاں تیرے سار دے وال کھلے ہوئے فرمایا ویکھ نہ سکتا تا قرآن سنا تائیں جیاں کاری کوئی نہیں بزرگوں نیزے تے قرآن حسین شروع کی تے بہن ٹور پئی شور بلاندوئے پتھر مارو باغی آگین مرحبا مرحبا پتھر مارو باغی آگین وسدے ویلے میری سین ہندہ دی منت کی تھی قیدیاں دا تماشا دیکھن بازار نامیں اپنے آپ کو کھڑی آدھیے کی ہو جائیں قیدی جنہ دے دیکھن واسطے میری سین منع کر گئی ہے بزرگو انتظار کریں دی رہی ہے 4 کنیزیں جیریاں محل اچھ داخل ہوئی ہیں اتبا نامی کنیز ہے جندے کھلوے والنا ماتمی ازادہ رو ہندہ اتبا دانت نپے اتبا جرات نال ہاتھ چھوڑایا آدیات نلا تیڑا شور ظالم بھلا انہیں آدھیا نکرانیوں کے تیری اتنی جرات او 56 ریاستاں دا بادشاہ جنہوں تائیں ظالم آکھے آدھیا منوں دلیل یا متے کو قتل کرا لے ساں ماتمی ازادہ رو جدہ قتل دی دھمکی سنیے اتبا کھڑی آدھیا کتو دا قانون رسی کئی قیدی ڈویل بلاولے بسم اللہ کرا رسی کئی قیدی ڈوین پیو رکو اچرات روندہ پتر دے گالی جرسیاں جیویں جو پیو کانڈ سیدھی کریا پتر دیاں تلیاں پٹی جویں دیاں آدھیا منے دیاں انہاں دا جرم سنگینا جو زیور مشترکہ ملنا آدھیا اس دو وڈی دلیل لیواں آدھیا کتو دا قانون رسی کئی گال چوٹا بلاولے وڈیاں ٹور دیاں چھوٹیاں جان پوندیاں جنا پردے دار جھلنا شام دیا کمینیا اور تا پتھران دی بارش کی تھی ہے ایک قافلے دی زلار جیندہ زینب ہوندہ بھرانے دیتے سوارا آدھیا پڑھ قرآن میں مدینے علی زینب ماتمی ازاداروں نے دیتے حسین قرآن شروع کیتے بھین ٹور پئیے ماتمی ازاداروں 7 پوڑیاں جھکا مکانا سجاد باکر بہ گین 9 براواں دی ماتمدار وکھرا مٹی دیوان بیٹھی ہے ایک کنیز ہے جائیں شاہی کرسی چاہیے سجاد زینب دے سامنے رکھ کے ٹور گئی ہے ماتمی ازاداروں جیریاں بی بی ہندہ نال ٹوریاں انہاں ایچ 9 بسم اللہ کرام میں جو نو کرام جنہ ہے کی دیئے جیریاں بی بی ہندہ نال ٹوریاں
انہیں جنویں لباس تقسیم ہوئے نا ہندہ شان لباس پائے محل تو بیر نکلی ہے علی دی دیندہ نواندہ ڈٹھا بدے اتنا لالیا مٹی تو اٹھی ہے ایک ایک پردے داران دے سامنے بی بی ہاتھا جوڑے نا بی بی آدھیا کوئی نہ بولے جو میں مدینے آلیا مرحبا مرحبا ہر بی بی بولی ہے بی بی آدھین بازارین دربارین سانو پردہ نوی آکھا اپنا مکان پردے دی کھیری لوڑے بی بی آدھیا بازارین جانا لالا کوئی نہ اوے کہ ہندہ ملن پیان دی ہے جڑا میں وس دی آئے میرے گھاری جھاڑو دین دی ہے برتن صاف کریں دی ہے ماتمی ازاد رو کنیزہ نوا دی ہے مکہ دی نال بلین دی ہے کنیزہ دین کیو جی ملکہ ہیں او بازار دا کہہ دی ہے تو شام دی ملکہ ہیں نال غیر مارا میں پٹھا دا تماچا مارے آدھیا بکواس باندھ کارا قیدی مجرموں دینا اے غیر دا مریض جرا پالی دی جاتے گول بیاروں دیا مرحبا ماتم کر یار تیرے مدہ بچ ماتم جائے دیا آدھیا جرا پالی دی جاتے خون بیاروں دیا بسم اللہ کران آدھیا قیدی میرا سلام سیدہ دہندہ میرا سلام جنا سجاد لے جا بڑا نہ سنے دا آدھیا قیدی کچھ مانگ میں تنو دے ماں سیدہ دے میں منگا لالا نہیں اللہ دی کہنا ساڑے بوئے تو منگ دیئے جنا راز نہ ہوئے ایک واری ودی سلام آگ مرحبا بسم اللہ کران ہندہ دے سلام ود دے آئے میرے امام دی راتی ود دی آئیے آدھیا قیدیا سلام کی دے سکدہ ود سیادہ دے سلام دلوڑ نہیں تیرے ہاتھ مدری ہے جیری میرے پیو مظلوم دی ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ